اوے دوزخ چ کیویں جا سکدا سی؟ تو ویکھو نا اللہ دے ولی کتھے بیٹھ کے کتھے ویکھ لیندے۔ گرامی قدر حضرات، حضرت عمر فاروق نے فرمایا جڑے محمد دے یار بن جان پھر انہاں واسطے دور تے نیڑے چلیے پیرے بابو دے دربار تے اور اونچا بولو۔ میں رحیم یار خان گیا تے میں آکھیا روند نہ مارو، وہ ایک دوجے نوں پوچھن لگ پیا روند کی ہوندا ہے؟ تے تانوں تے پتہ تسی مارتے رہندے ہو، تو تہاڈی مہربانی روند نہ مارو تے اونچا جا سبحان اللہ بولو۔ عارفان دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہوئے جیڑا دھوبی باغن چھٹے آیا میلے اپھی کر دے بیٹیتا بچ ذرا محل ناؤ رکھے آیا مرشد ویسے مینو بچ نگاہ دے رکھے جم جم جیوے او میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے وچ ویسے جم جم جیوے مرشد باہو۔ اچھا اچھا ماشاءاللہ میں سنا دوں ماشاءاللہ۔ زندہ باد زندہ باد سہ قوات زندہ باد زندہ باد زندہ باد۔ بلا پیر سید محمد کبیر علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ سہ قوات میرا مرشد وسے تے میں نو ویچ نگاہ دے رکھے۔ جڑے جڑے نوجوان بیٹھے ہونے جنہ کسے ولی دے ہاتھاں تے ہاتھ دیکھے جے تک بیعت نہیں کی تھی۔ میں تو انہوں پریت دا ایک نکتہ سمجھا جاواں 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تھے مٹی دا ڈھیر ہوئے نا 100 سال بھی پیارا ہوئے تے مٹی دی مٹی تے جے کولو کمیار گزر جائے تے مٹی دے ڈھیر نو نال لے جائے تے او پھر جا کے جدوں کڑے کڑے سونے برتنوں مٹی دے بنا دا ہے انہاں مٹی دے برتنوں دا پھر کو مولوی بازار چ لگ دا ہے تے جے کمیار نہ کولوں گزر دا تے مٹی 100 سال بھی پئی رہندی تو مٹی دا ڈھیر سی تے انسان تیرا وجود بھی اسے مٹی دا بڑے جے تے مٹی ہیں تے پھر ڈھیر دا ڈھیر ہی ہے تے جے کسے کاریگر دے ہاتھ لگ جائے پھر ویکھو کاریگر تینوں کڈی سونی چیز بنا دے تے جے نہ کاریگر دے ہاتھ لگے تے پھر تمہیں مٹی دا ڈھیر ہی ہے۔ اقبال نے فرما بجھی جو عشق کی آگ تو اندھیر ہے تو مسلمان نہیں پھر خاک کا ایک ڈھیر ہے۔ جے کاریگر دے ہاتھ نہ لگے تے پھر ڈھیر دا ڈھیر ہی مٹی دا کسے کاریگر دے ہاتھ لگ جو کسے اللہ والے دے ہاتھ آچا ہاتھ دیو۔ مولانا روم فرماتے نے کہ اللہ دے والی بکریاں چار دے سان تے جدو دور کسے پینڈ چ جمعہ دی اذان دی آواز ہونی نا انہاں جمعہ پڑھ جانا تے بکریاں کٹھیاں کر کے نا تے انہاں بکریاں دے ارد گرد اس طرح کر کے لکیر لگا کے نا تے ایک دائرہ لگا دینا جنہوں ساڑی طریقت دی زبان چ حسار کہندے نے عملیات دی زبان چ جنہوں کڑا مارنا کہندے نے اس طرح کر کے بلی دائرہ لگا دیتا۔ مفسرین فرماتے ہیں حضرت حود علیہ السلام دی امت تے قوم تے جدو عذاب ہونا سی نا کہ آپ نے عرض کی تھی آ جڑے میرے غلام نے امتی نے انہاں دا کی بنے گا؟ اللہ فرمائے انہاں نو کھڑا کر کے نا انہاں دے ارد گرد لکیر تے دائرہ لگا دیو۔ آپ نے لگا دیتا، ہوا تے آندھی تے طوفان دا عذاب آیا، اتنی تیز ہوا چلی کہ کافر اس ہوا نال اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے، مگر او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا
اس طرح کر کے نا دیکھو جی اپنے متھے تو پسینہ پہ صاف کر دو. نہیں سمجھے؟ دائرے دے باہر اتنی تیز ہوا ہے کہ پہاڑ نہ ٹکرا کے کافی ٹکڑے ٹکڑے ہو گئے، پر اتنی تیز ہوا نبی دے دائرے دے وچ کھڑے لوگاں دے متھے دا پسینہ نہ سکا سکی. او اللہ دے ولی جڑے سن او بھی اس طرح بکریاں نو کھڑا کر کے دائرہ لگا کے جمعہ دی اذان ہونی تے جمعہ پڑھن چلے جانا. جدوں نہ واپس آنا نا تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا تے بکریاں اندر. نہ شیر اندر جا رہا تے نہ بکریاں باہر آ رہی ہیں. مولانا روم فرماتے ہیں کہ جدو انسان بھی مرشد دی بارگاہ چ جاندا ہے نا تے پھر مرشد بھی اپنے مرید دے ارد گرد اپنی طریقت تے اپنی شریعت تے اپنی اس معرفت دی ایک لکیر لگا کے نا تے دے ارد گرد حصار تے دائرہ کھچ جاندا ہے. نہ شیر اندر آ رہا تے نہ بکری باہر جا رہی ہے. اس طرح جدو مرشد دائرہ لگا دیندا نا نہ شیطان اندر آ کے گناہ کرا سکتا ہے نہ نفس باہر جا کے گناہ کروا سکتا ہے. اس واسطے مرشد دی ذات ضروری ہے، مرشد دی نگاہ ضروری ہے. نائی سارے زمانے دی حجامت کر لیندا ہے، ٹنڈ کر دیندا سارے نوں، پر جدوں انہوں اپنی حجامت دی لوڑ پوے پھر کی کر دے کسے ہور نائی کول جاندا ہے. انسان جتنا بھی کامل ہو جاوے انہوں کسے بابے دی لوڑ پہندی. یاد رکھے ہر بابے دا کوئی بابا ہوندا ہے. یاد رکھو میری ملت دے نوجوانوں کسی نہ کسی اللہ دے ولی دے ہاتھ رکھ کے بیعت ہو. قاری صاحب کی بلا حضرت میں نے فرما رہے کہ میں بھی چورہ شریف دی نسبت لے کے بیٹھا تے میں نے بابے چورے والے دی او گل سنا دیو. یا تسی سبحان اللہ کہو تے میں او گل سنا دیو. اللہ کرے میری ملت دے نوجوانوں رات دا جگراتا لگ جائے تہجد گزار ہو جاوے نمازی ہو جائے. بابا جی تاجدار چورہ شریف نا تبلیغی دورے تے شاہ جی تشریف لے کے جا رہے تے کوہاٹ دریائے کوہاٹ دے بالکل کنارے تے ایک پنڈ وچ آپ نے تھوڑی دیر قیام کیتا تے عصر دی نماز دا ویلا ہو گیا. ساڑھے چورہ شریف دے اندر بزرگاں نے طریقت دی ہمیشہ تو عادت مبارک ہے کہ ان نماز کوشش کر دینے کوئی اگے ہو کے عالم پڑھاوے. اساں بھی ہمیشہ اپنے بابا جی نو ویکھیا کہ جدو بھی نماز دا ویلا ہونا آپ نے کسی نہ کسی عالم نو کہنا نماز پڑھاؤ. منو بھی یہ سعادت بابا جی نے عطا فرمائی. حضرت بابا جی سرکار نماز پڑھاون لگے. جدو نماز دا ویلا آیا اذان ہوئی لوگ وضو کر کے کوہاٹ دریائے کوہاٹ تو وضو کر کے آئے نا تے او پنڈ سامنے تے اوتھے ایک مولوی صاحب سن جڑے نبی پاک دی معراج دے منکر سن. انہاں ویکھیا کو ولی آئے نے تے کہن لگے بابیو نبی پاک معراج کرن کیویں گئے سن تے حضور آسمان تو پار کیویں گزر گئے. آپ نے فرمایا مولوی جی نماز دا ویلا نماز پڑھنے تے پھر انشاءاللہ جواب دینے. اذان ہوئی نا تے بابا جی حضور آپ مسلح تے کھلو گے تے آپ نے فرمایا آج نماز میں پڑھاواں گا. عادت دے خلاف سامنے دریائے اٹک پیا چلتا ہے. دریائے اٹک دریائے کوہاٹ بھی کہہ سکتے ہو کہ دونوں ضلع کٹھے. او مولوی صاحب جڑے سن بابا جی حضور نے فرمایا کہ مولوی جی ذرا نماز تسی میرے پیچھے کھلو کے پڑھو تے آج نماز ذرا دھیان نال پڑھیا جائے. نماز ذرا دھیان نال پڑھیا جائے. لو جی نماز شروع ہوئی تے دریائے اٹک سامنے نماز پڑھ کے جدو سلام پھیریا تے دریائے اٹک پیچھے تے بابا جی مڑ کے تے مولوی صاحب نے فرمایا نے مولوی جی اے دریا کیویں پار کیتا؟ کہندے نے پتہ نہیں لگا. فرمایا میرے آقا بھی انجی پار گئے سن. میرے آقا بھی انجی پار گئے سن. گرامی قدر حضرات انجی بس اساں بھی نا نہیں سمجھے تے گل سمجھا دے. اے تواڈے فیصلہ آباد دے بہت بڑے خطیب گزرے نے ساڈے تاریخ دے حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ. آپ فرماتے نے میں ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا تے آپ فرماتے نے جدو ٹرین ٹری تو ٹکٹ چیک کردہ میرے قریب آئے تے میں نے خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا. یا تے میں اگلے سٹیشن تے اتار دے گا یا گرفتار کراوے گا تے یا پھر میرے کو 11 گنا جرمانہ لوے گا. آپ فرماتے نے میں گھبرا کے نا اس طرح ٹرین دے ڈبے چ جھاتی ماری. او بابا جڑا کہنا ہوندا سی میری ادھی زندگی ٹرین چ گزری ہے تے ادھی جیل چ گزری ہے. سفر کر کے زندگی ادھی ٹرین چ گزر گئی تے ادھی نبی پاک دی ناموز دی خلاف خاطر جیلوں چ گزر گئی. آپ فرماتے نے ٹکٹ لینا اس دن بھول گیا تے آپ فرماتے نے میں ویکھیا تے او سامنے بابا جی بیٹھے تے بابا جی کہنے تاجدار چورہ شریف میرے سائیں تاجدار چورہ شریف دے دادا جان حضرت بابا جی قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تے نال آپ دا خادم بیٹھا. او چیک کرا کے کہندا مولوی جی ٹکٹ تے آپ بابا جی والی اشارہ کر کے کہندے نے میں انہاں نال ہاں.
میں اچھا جیڑا کسے نال ہے وہ تے بولے میں اونا نالا وہ چیک کر جا کے بابا جی نے کہندا بابا جی ٹکٹ آپ بندے دو سن ٹکٹاں 3 چیک کرائیاں چیک کرتے چلا گیا تے مولانا افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں اٹھ کے بابا جی کو لا گیا تے مرد کیتی حضور بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں آپ فرماتے ہیں میں نے پتا سی کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندہ ہے کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندہ ہے فرماتے سنما دنیا دیا کہ میں انہوں نے آلا انہوں نے بچا لیا نوجوان سانگلے والے انجی جدا سو قیامت نے جوڑیاں بناؤ کہ جنت والے جانا ہے تے فرشتیاں پوچھنا گناہگاروں کدھر آ رہے ہو اصل سائیاں والی اشارہ کر کے کہنا ہے ہٹ جاؤ اسی اونانا اسی اونانا اللہ بس انہی کا واقفیت رکھو قیامت نو کہہ سکو میں ہونا نالا میں ہونا نالا انہی سائیاں نال بنا کے رکھے آجے آؤ میں آخر تک بڑا معروف واقعہ اسے تے عرض کرنا تے پھر اجازت چاہواں اے ساڑھے افغانستان دا شہر کابل کابل دی گلی تے ایک 10 سال دی کافران دی بچی بازار جو دودھ لینا ہی تے بچی نے ویکھیا رش بڑا ہے بچے جدو ویکھ دے نا کہ رش زیادہ ہوئے تے بچے نو بھول جاندہ گھروں کام کیڑے آئے بچے وہ بچے بھی قریب آکے نا تے رش وچ شامل ہو گئی تے کہ بابا جی نے پوچھ دیئے بابا جی ایتھے کی ہے تے بابا جی نے فرمایا بیٹی ساڑھے پیر آئے ہوئے بیٹی ساڑھے او بولے جڑا پیران والا ہے بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے بچی کافران دی انہوں پتہ نہیں پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے کہنے لگی بے بابا پیر کی ہوندہ ہے انہیں آکھا بی بی آ بیٹی میں تینوں وکھائی دے وہاں پیر کی ہوندہ ہے انہیں اینج اشارہ کیتا تے سامنے بابا کون ہے امام نقشبندیت حضور خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضور سیدنا و مولانا و اولانا حضرت خواجہ بہاؤدین نقشبند بخاری رحمت اللہ علیہ او بابا ایک دن گزر رہے تے کمیار نا برتن پیا بناوے او جیڑا برتن اتارے نا آپ ہوتے تے توجہ کرن تے برتن تے لکھے ہوئے اللہ کی لکھے آئے اللہ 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 دا آواز آیا وے کلی فقیر دی وچوں بابا جی جڑے برتن والی اشارہ کر دینا آپ نگاہ فرما دینے نظر فرما دینے دیتے اللہ ہو لکھیا جاندہ ہے اللہ ہو لکھیا جاندہ ہے حکم یار نے ویکھے تھے بابا کو نگاہ والا آپ ٹورے نا تے حکم یار آواز دے کے کہندہ اے نقش بند عالم نقشے میرا ببند نقشے چنا ببند کے گویند نقش بند کہنے لگا جی آ برتن مٹی دے بنے تے اینا تے اللہ لکھ سکنا تے میں نہیں مٹی دا بنیا میرے تیرے تے لکھ دے اللہ ایک نگاہ کی تھی تو دل تے اللہ ہو لکھ دیتا اس دن تو بعد جدر جاندنے جڑے دل تے نگاہ کر دینے اللہ ہو لکھ دینے مشہور ہو گیا نقش بند یعنی دل تے اللہ ذات اس میں اللہ ذات نقش کرنے والا بابا بابا مور لگائی جاندہ اس میں اللہ دی او حاجہ نقش بند بچی نو اشارہ کر کے تو بابا کہنے لگا بیٹی او پیر ہوندے نے بچی دی جدو خجہ تھا دو نگاہ پئی نا تے ایڈا سونا بابا بچی دوڑ کے قریب آکے کہندی بے ایڈا سونے بابے آوے تو کون ہے فرما بیٹی میرا نام بہاؤدین نقشبند بخاری ہے میں بخارا شریف تو تبلیغ کرنا آیا تے میں واپس چلے آیا تے بچی کہنے لگی حضور اے لوگ کیوں جمع نے فرمایا بیٹی میرے مرید نے میں نہ دا پیرا میری زیارت کر رہے تے بچی کافرہ دی انہوں پتہ نہیں پیر مرید کی ہوندہ ہے کہنے لگی بابا جی اے پیر کی ہوندہ ہے تے مرید کی ہوندہ ہے بابے نے ایک کو جملے جی سارا تصوف بیان فرما دیتا آپ نے فرمایا بیٹی جدو کسے پیر دے مرید ہو جائیے نا پھر کدے زندگی چ اوکھا پارا ویلا آوے کدے پیڑ بنے نا تے پھر آواز ماریے تے پیر کم آ جاندے نے بچی کافران دی تے کہہ لگی بابا جی پھر اوکھا ویلا تے آئی جاندہ ہے تے منوں بھی مرید ہی نہیں بنا لیں دے بابا جی نے کلمہ پڑھایا مسلمان کر کے بیعت کیتا تے فرمایا جا بیٹی تو مرید نہیں تے میں تیرا پیر تے فرمایا بیٹی کدے زندگی چ اوکھا پارا ویلا آیا نا تے آواز ماری پھر اسی آ جاواں گے بچی گھر چلے گئی تے خواجہ صاحب بخارا شریف واپس چلے گئے
بچی نے گھر جا کے کسی نے نہیں دسیا کہ میں مسلمان ہو گئی سائیاں دی نظر سولی ہوئے نا تے رب عروج بڑے دیندہ ہے میں نے خطبہ علماء صوفیہ بزرگ مشائخ پوچھ دینے نات خان رضوی صاحب بیلی سارے پوچھ دینے آسی صاحب انہی شہرت انہی لوگ توڑے نہ پیار کر دینے وجہ کی ہے کیوں تو میں کہنا میں نے کہی تھے اتھے تک پوچھ دینے کہا دینے آسی صاحب کی پڑھ دے ہو تو میں کہنا میں دم دم نالنا اپنے سائیں دا نام دا ورد کیتے ہوئے میرے بچپن چ میرے سائیں لجپالا نے نا میرے والد گرامی نے پیش کیتا میں نے تے کہنے لگے حضور ہے میرا 3 پتر نے تے اے درمیان والا بیٹا ہے تے میرا دل کردہ میرا جانشین بنے میرے بابا جی نے میرے سر تے ہاتھ رکھ کے میرے ابو جی حضرت مفتی محمد لطیف آسی رحمت اللہ علیہ نے فرما لگے آسی صاحب انہوں دنیا ویکھے گی انہوں دنیا ویکھے گی وہ جڑا میں جملہ کہنا بابا جی نے میں نے فرما سے جنہوں سائیں ویکھ چھڑے انہوں سارے پہ ویکھ دے بس دعا کرے کرو سائیں ویکھ چھڑے نظر سولی ہوئے سائیں دیتے عروج بڑے او بابا جی دی نظر سولی ہوئی تے بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی چند دن بعد بچی سارے نوکران دی سردار ہیڈ سرمنٹ ہو گئی باقی نوکران نے حسد کیتا کہ اے بعد چاہ کے ساڑی بھی سردار ہوئے نا تینو نوکری تم معزول کریے انہا بادشاہ دا ہیرے دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا چھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم ثابت ہو گیا بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی کہ بچی نو محل دی اوپر والی چھت تے لے جاؤ تے تھکا مار دیو بچی روے تے کرلاوے کہ میں چوری نہیں کیتی پر بچی دی سنن والا ہی کوئی نہیں جدو این سزا دا بیلا آیا نا تے بچی دی اکھ تے پٹی باندھ کے تے بچی نو محل دیاں سیڑیاں چڑھاواں لگے نا تے بچی نے پہلی سیڑھی تے قدم رکھیا تے روندے بچی نو بابا یاد آ گیا بابے آکھیا سی اوکھا بیلا آیا تے بلاویں تے آ جاواں گیا عشق نے آکھیا آواز مار تے عقل کہنے لگی آواز دے مارے پر بابا تے بخارہ ٹر گیا ہے تے بخارے تو کابل دا تے سفر بڑھا تے بابا ایڈی جلدی ہن کیویں آوے گا عشق نے رہبری کیتی تے آکھیا تو آواز دے مار بچی نے مال دی سیڑھی تے قدم رکھیا تے بخارے والے چہرہ کر لے آؤ آواز دے کے کہنے لگی میں بابا ذرا جلدی آ میری جان چلی آیا جاؤ نالے سیڑھیاں چڑھ دیئے نالے آوازاں ہوں اور دیئے تے کہن دیئے بابا تو یا کیسی بلائی میں آ جاواں گا کہن لگی جلدی آ جاؤ کہ آج نہ آیا لوکا میں نے مارنے نے سنیاں دا پھیر کوئی نہیں آوازاں مار دیئے نالے سیڑھیاں چڑھ دیئے بچی آوازاں دے کے کہن دیئے جلدی آ جاؤ اجے بھی بابا نہیں آیا بچی محل دی چھت پہ آ گئی انہیں بخارے والے چہرہ کیتا کہن لگی میں بابا جلدی آ جاؤ جیا جی آ جاویں تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ ہی اجے بھی بابا نہیں آیا لوگاں نے بچی نے دھکا مارے آؤ بچی محل دی چھت تو زمین والے آ رہی انہیں آخری چیخ ماری کہن لگی ہونتی آ جاؤ بابا نہیں آیا بچی چیخ مار کے بے ہوش ہو گئی پر جب زمین پہ ڈگن لگی اسے دے ہاتھاں نے چھپ لیا ہے بچی نے پٹی کھول کے بیٹھے آؤ سامنے بابا کھڑا ہے کہنے لگی بابا بخاریوں بھی جلدی کی میں آگے فرمایا دھیے تو مرید نہیں ہے میں پیران جے تو چپارے تو یہاں سچ نہیں ہے پھر میں بھی بخارے تو یہاں سچنا اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید حق فرید یا فرید چاہے قومات میرا مرشد بس سے منو وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے او مرشد